إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما. اللهم اجعلنا مباركا أينما كنا. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ويوم يعض الظالم على يديه يقول يا ليتني اتخذت مع الرسول سبيلا. يا ويلتى ليتني لم اتخذ فلانا خليلا. ساڈے وچ کیڑا کوئی کمال رکھیا رب دیاں رحمتاں سنبھال رکھیا. ساڈے وچ کیڑا کوئی کمال رکھیا رب دیاں رحمتاں سنبھال رکھیا. رب دیاں رحمتاں سنبھال رکھیا. سر اودے داری اُتے ایویں رکھیے. سر اودے داری اُتے ایویں رکھیے جیویں سونے آقا دے بلال رکھیا. جیویں سونے آقا دے بلال رکھیا رب دیاں رحمتاں سنبھال رکھیا. اور روندے رہے امت نوں بخشوان لئی. روندے رہے امت نوں بخشوان لئی. کنا ساڈا سونے نے خیال رکھیا. کنا ساڈا سونے نے خیال رکھیا. رب دیاں رحمتاں سنبھال رکھیا. اور دینیوں تو جیڑا
سبھی کو جوار دیندا اے دینی اتوں جیڑا سبھی کو جوار دیندا اے انہوں کدی رب نہیں کنگال رکھیا انہوں کدی رب نہیں کنگال رکھیا رب دیاں رحمتاں سنبھال رکھیا رب دیاں رحمتاں سنبھال رکھیا ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے درود و سلام نبی رحمت دو عالم آقا کائنات حبیب کبریاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی جی وقار معزز سامعین و سامعات اللہ تعالیٰ دا بے حد شکر ہے کہ اس مالک نے سانو اپنے گھر دے اندر جمع ہون دی توفیق عطا فرمائی اللہ تعالیٰ ساڈی حاضری اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے تواڈے شہر الہ آباد مسجد قدس اہل حدیث پہلی دفعہ حاضری دا موقع ملے میں دعا گو ہاں اس مسجد دے بانی خطیب پاکستان مبلغ اسلام حضرت مولانا محمد شریف الہ آبادی رحمت اللہ علیہ اللہ انہاں دی قبر تے کروڑا رحمتاں دا نزول فرمائے انہاں دی قبر نو اللہ تعالی جنت دا باغ بنائے اور انہاں دی درجات اللہ تعالی بلند فرمائے آج دے پروگرام دے منتظمین معاونین احباب جماعت اللہ سب دیاں محنتاں کو کاوشاں اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے قرآن پاک دیاں دو آیات اس احباب دے سامنے تلاوت کرن دا شرف حاصل کیتا ہے 19واں پارہ سورہ فرقان اور ان دو آیات کے اندر اللہ تعالیٰ نے دو باتاں بیان کی ان دونوں آیات کے اندر بڑی ہی اہم بات کی طرف اللہ تعالیٰ نے توجہ دلائی ہر بندہ کامیابی اور کامرانی کی تلاش کے اندر کامیاب ہونے واسطے اپنی منظر نو پان واسطے دو چیزاں دا ہونا نہایت ہی ضروری ہے صحیح راستے دا انتخاب اور اچھی محفل دا انتخاب صحیح راستہ بندے نو منزل تک پہنچا دیندے اچھی محفل بندے نو صحیح راستے کی طرف لے جاندی اور غلط راستہ بندے نو برباد کر دیندے غلط محفل قوماں نو تباہ و برباد کر دیندی ان دو آیات کے اندر اللہ تعالی نے ان بدبخت اور بد نصیب لوگاں کا تذکرہ کیتے جنہ دنیا تے رہ کے نہ صحیح محفل دے انتخاب کیتا نہ صحیح راستے دے انتخاب کیتا ایہو لوگ جدوں کل قیامت دا دن ہوئے گا اللہ احکم الحاکمین دی عدالت لگی ہوئے گی ایسے لوگ آن گے انہاں دی کفیت کیا ہوئے گی اللہ تعالی نے اپنے قرآن پاک میں بیان فرمایا سننا قرآن پاک اور قرآن پاک دی آیات کے معنی تے غور کرنا حبیب کبریاء جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام دے سینہ پاک کو قرآن پاک نازل فرمایا
اللہ فرماتے ہیں وَيَوْمَ يَعَضُّ الظَّالِمُ عَلَى يَدَيْهِ يَقُولُ يَا لَيْتَنِي اتَّخَذْتُ مَعَ الرَّسُولِ سَبِيلًا يَا وَيْلَتَى لَيْتَنِي لَمْ أَتَّخِذْ فُلَانًا خَلِيلًا۔ فرمایا وَيَوْمَ اس دن، کس دن؟ جس دن فرمایا اِذَا زُلْزِلَتِ الْأَرْضُ زِلْزَالَهَا وَأَخْرَجَتِ الْأَرْضُ أَثْقَالَهَا، زمین تے زلزلہ برپا ہو جائے گا، زمین و آسمان دا نظام ختم ہو جائے گا، اللہ دی بارگاہ لگ جائے گی۔ کیڑا دن؟ فرمایا القاریۃ القاریہ وما أدراك ما القارعة يوم يكون الناس كالفراش المبثوث وتكون الجبال كالعهن المنفوش۔ اس دن پہاڑ انج اڑتے نظر آن گے جویں روئی اڑدی ہے۔ کیڑا دن؟ جس دن دے بارے اللہ فرماتے ہیں یا ایھا الناس اتقوا ربکم ان زلزلۃ الساعۃ شیء عظیم یوم ترونها تذهل كل مرضعۃ عما ارضعت وتضع كل ذات حمل حملها وترى الناس سکارى وما هم بسکارى ولكن عذاب الله شدید۔ جس دن خاملہ کمل گرا دین گیاں لوگے جب پھردے ہونگے جویں نشے دی حالت دے اندر نے۔ اللہ فرماندے نے حالہ ان نشے دے اندر نہیں ہونگے بلکہ اللہ دی طرفوں انہاں پہ عذاب ہوئے گا۔ کیڑا دن؟ جس دن دے بارے اللہ فرماندے نے یوم یفر المرء من اخیہ وامہ وابیہ وصاحبتہ وبنیہ۔ جس دن ماں باپ اپنی اولاد دے کم نہیں آن گے، اولاد اپنے ماں باپ دے کم نہیں آئے گی، بھائی بھائی دے کم نہیں آئے گا، رشتہ دار دے کم نہیں آئے گا۔ اس دن کچھ بدبخت اللہ تعالیٰ دی بارگاہ دے اندر آن گے، انہاں دی کفیت کی ہوئے گی۔ اللہ فرماندے نے وَيَوْمَ يَعَضُّ الظَّالِمُ عَلَى يَدَيْهِ يَقُولُ يَا لَيْتَنِي اتَّخَذْتُ مَعَ الرَّسُولِ سَبِيلًا۔ یہ اپنے خطوں تے دندیاں بڑھ دے ہونگے، اپنے خطوں تے چک بڑھ دے ہونگے، تے کہندے کی ہونگے یا لیتنی اتخذت مع الرسول سبیلا۔ کاش دنیا تے رہ کے ساڈا رستہ نبی پاک والا بندہ، کاش دنیا تے رہ کے ساڈا بیٹھنا اٹھنا نبی پاک دے طریقے دے مطابق ہوندا، کاش دنیا تے رہ کے سنے نبی پاک دا رستہ اختیار کر دے۔ کیا رستہ ہے میرے پیغمبر دا؟ اللہ دے قرآن نے اس رستے دی پہچان بھی کروائی۔ اللہ فرماتے نے قُلْ هَٰذِهِ سَبِيلِي أَدْعُو إِلَى فرمایا سونیا سورہ یوسف دا آخری صفحے اللہ فرماتے نے سونیا کائنات دے لوگاں نوں دس دیو قُلْ هَٰذِهِ سَبِيلِي أَدْعُو إِلَى اللَّهِ۔ اے جی میرا رستہ میں لوگاں نوں رب وال بلانا، میرے پیغمبر دا رستہ مسجد وال جام دے، میرے پیغمبر دا رستہ قرآن وال جام دے، میرے پیغمبر دا رستہ توحید وال جام دے، میرے پیغمبر دا رستہ سنت وال جام دے، میرے پیغمبر دا رستہ خیا وال جام دے، میرے پیغمبر دا رستہ وفا وال جام دے، میرے پیغمبر دا رستہ خلال وال جام دے، میرے پیغمبر دا رستہ کیا گئے؟ میرے پیغمبر فرماتے نے ادعو الی اللہ، میں لوگاں نوں رب وال بلانا وا۔ رحمت کائنات دا رستہ کیا گئے؟ میں شروع دے اندر تانوں بیدار کر جاواں، میرے پیغمبر دا پیغام کیا گئے؟ نادان بندیا ایویں نہیں کریندا، نادان
نادان بندیا ایویں نہیں کریندا غیراں دے در تے سر نہیں جھکیندا او سبحان اللہ کی گل تھکے تھکے کو سبحان اللہ نادان بندیا ایویں نہیں کریندا نادان بندیا ایویں نہیں کریندا غیراں دے در تے سر نہیں جھکیندا نادان بندیا در اس خدا دا خر در تو آلہ در اس الہ دا ہر در تو آلہ فرما گیا اے سونا کملی والا در اس خدا دا ہر در تو آلہ فرما گیا اے سونا کملی والا فرما گیا اے سونا کملی والا مدنی سونے دا دل نہیں دکھیندا غیراں دے در تے سر نہیں جھکیندا نادان بندیا اور مگ اس الہ کو جو حاجت روائے منگ اس الہ کو جو حاجت روائے سارے جہاں دا او مشکل کشائے سارے جہاں دا او مشکل کشائے دکھاں دے اندر رب نو سدیندا دکھاں دے اندر رب نو سدیندا غیراں دے در تے سار نہیں جھکیندا نادان بندیا اور بڑا قابل توجہ جملہ محبت نے سماعت فرمانا مک گئی گیاتی رب نام منائی مک گئی گیاتی رب نام منائی ہرسو کا بس وچے زندگی گوائی مک گئی گیاتی رب نام منائی ہرسو کا بس وچے زندگی گوائی دنیا کا پانی اے دنیا کا پانی دل نہیں لویندا غیراں دے در تے سر نہیں جھکیندا نادان بندیا اللہ دا قرآن کی اعلان کر رہے فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم وَيَوْمَ يَعَدُّ الظَّالِمُ عَلَى يَدَيْهِ يَقُولُ يَا لَيْتَنِي اتَّخَذْتُ مَعَ الرَّسُولِ سَبِيلًا يَا وَيْلَتَى لَيْتَنِي لَمْ نَتَّخِذْ فُلَانًا خَلِيلًا اللہ فرماتے ہیں بدبخت قیامت والے دن پشتائے گا اپنے خطوں تے ددیاں وڈے گا روے گا کرلاوے گا اور کہے گا اے کاش دنیا تے رہ کے میرا رستہ محمد پاک والا رستہ کھندا اور نوجوانوں فلم والا رستہ میرے پیغمبر دا رستہ نہیں ڈرامیا والا رستہ میرے پیغمبر دا رستہ نہیں شراب والا رستہ میرے پیغمبر دا رستہ نہیں بدکاری تے بے حیائی والا رستہ میرے پیغمبر دا رستہ نہیں نبی پاک دا رستہ تے مسجد والا رستہ میرے پیغمبر دا رستہ تے توحید والا رستہ میرے پیغمبر دا رستہ تے حیا والا رستے اگر میں راستے دی گل کرا یہ بڑا لمبا چوڑا موضوع ہے لیکن میں جو بیان کرنا چاہنا اگلی بات وہ جو کرنا حبیب کبریا جناب محمد
صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام دے سینہ پاک دے قرآن پاک نازل فرمایا. اللہ فرماندے نے دوسرا بندہ پچھتاوے گا نالے اپنے خطاں تے دندیاں وڈے گا تے نالے کہے گا یا ویلتا لیتنی لم اتخذ فلانا خلیلا. کاش دنیا تے رہ کے میرا یارانہ چنگا ہوندا, کاش دنیا تے رہ کے میریاں محفلاں چنگیاں ہوندیاں, کاش دنیا تے رہ کے میں اچھی سوسائٹی دے اندر بہندا. لیکن اے الہ آباد دے عباسیاں اس دن دا پچھتانا کم نہیں آنا. آج اللہ نے وقت عطا کیتے اپنی جوانی غلط محفلاں دے اندر برباد نہ کریا کر, غلط جگہ تے بیٹھ کر کے اپنا وقت ضائع نہ کریا کر. اپنی محفل نو پاک کر لے, اپنے یارانے نو اچھا بنا لے. نہ شرابیاں نال یاری لایا کر, نہ زانیاں نال یاری لایا کر, نہ فلماں تے ڈرامے ویکھن والیاں نال یاری لگایا کر. یاری لگانی ہے تے رب دے قرآن والیاں نال لگا, یاری لگانی ہے تے نبی پاک دی حدیث پہنچان والیاں نال لگا, یاری لگانی ہے تے مسجد دے نال لگا, یاری لگانی ہے تے اللہ دے ذکر دے نال لگا. اللہ دی قسمیں ساریاں یاریاں بے وفائیاں اللہ اوکھا ویلا آئے بڑے بڑے یار بے وفائیاں کر جاندے نے, لیکن اللہ دی قسمیں دین ہر جگہ تے وفا کردہ نظر آندے, ذکر ہر جگہ تے وفا کردہ نظر آندے, سنت مصطفیٰ ہر جگہ تے وفا کردی نظر آندی ہے, اللہ دا قرآن ہر جگہ تے وفا کردہ نظر آندے. آئیے میں پیغام دینا چاہنا, میرے ذمہ عنوان فکر آخرت دے, میں قور امداد نال فکر آخرت بیان کرنا چاہنا. اللہ دی قسمیں جس بندے دیاں محفلاں چنگیاں ہو جان وہ بندہ دنیا تے بھی کامیاب ہے, قبر دے اندر بھی کامیاب ہے, میدان معاشر دے اندر بھی کامیاب ہے. دلیل کے آگے سننا ذرا حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام نے فرمایا, بڑی مشہور حدیث ہے, بڑی باری علماء کرام کو سنی ہوئے گی, لیکن آج میں دھیان نال تواڈے سامنے رکھنا چاہنا اس حدیث تو اپنے سینیاں دے اندر جگہ دینا, دل و دماغ دے اندر بٹھا کر کے لے کے جانا. اللہ اللہ نبی پاک فرماندے زمین تے اللہ تے ذکر دی محفل سٹ دیے نا, آسماناں تو فرشتے آ کر کے اس محفل دے اندر بیٹھ جاندے نے. جویں اج محفل سجی ہے مسجد قدس آباد چوک دے اندر, اللہ دی قسم میرا یقین ہے جویں تسی مسجد دے اندر آ کے بیٹھے ہو ایویں اللہ دے نورانی فرشتے بھی آ کے بیٹھے نے. انہاں فرشتیاں اس مجلس نو اپنے گھیرے دے اندر لے آئے. تساں کہو گے مولانا سانوں تے فرشتے نظر کوئی نہیں پیام دے, تانوں کتوں نظر آ گئے؟ اللہ دی قسم میں اپنی اکھاں نال فرشتیاں نو ویکھ وی لواں تے مینوں اتنا یقین نہیں جتنا یقین مینوں سونے محمد پاک دی زبان تے یقین ہے. اللہ میرے پیغمبر نے فرمایا جدو رب دے ذکر دی محفل سٹ دیے اللہ دے نورانی فرشتے اس مجلس نو اپنے گھیرے دے اندر لے کے آ جاندے نے. اوے الہ آبادیا اللہ دی قسم خوش نصیب ہے اج اللہ دے فرشتیاں دے گھیرے دے اندر بیٹھا ہے, اللہ دے فرشتیاں دے نال بیٹھا ہے. اللہ نبی پاک فرماندے نے جدو مجلس مکدی ہے فرشتے آسماناں تے چلے جاندے نے, کائنات دا رب پوچھتے اور میرے فرشتوں کتھوں آئے جے؟ فرشتے کہنے اللہ فلاں جگہ تے تیرا نام لیا جاندا سی اوتھے بیٹھے سا. اللہ سونے فرماندے نے میرے فرشتے میرے بندے کی کہندے پیسن, اللہ تینوں یاد کر دے پیسن, جہنم تو ڈر دے پیسن, جنت تیرے کول منگ دے پیسن. اللہ فرماندے نے میرے فرشتے میرے بندے جنت جہنم ویکھیے, اللہ دی جنت جہنم تے کوئی نہیں ویکھی, اگر ویکھ لین تے جہنم تو اور ڈرن جنت واسطے اور تڑپ کرن. اللہ فرماتے ہیں میرے فرشتوں پھر گواہ ہو جو جتنے بھی میرے بندے میرے ذکر دی محفل دے اندر آ کر کے بیٹھے سن میں ساریاں نو معاف کر کے جنت دا داخلہ عطا کر چھڈے آئے.
چنگیاں محفلاں بندے نو کامیاب کر دیندیاں نے جے شراب دی محفل دے اندر جائے گا ایمان دا بیڑا غرق ہو جائے گا مجرے دی محفل دے اندر جائے گا ایمان برباد ہو جائے گا ذکر دی محفل دے اندر آئے گا جنت دا حقدار بن جائے گا اللہ دی قسمیں چنگیاں محفلاں دے اندر بیٹھ کر کے بندہ چنگا ہو جاندے ادھر دیکھنا نبی پاک علیہ السلام دے صحابی سیدنا عبد الرحمن بن سخر امام ابی ہریرہ رضی اللہ تعالی عنہ فرماتے نے میں نبی پاک علیہ السلام دے نال آپ دی زندگی دے آخری 4 سال گزارے نے کتنے سال 4 سال گزارے نے نبی پاک دے صحابی کہندے نے میں ہر وقت کوشش کردا کہ نبی پاک دے کول کو رواں نبی پاک دے لاگے لاگے رواں نبی پاک دے قریب قریب رواں صحابہ اپنے کماں کاراں نو چلے جاندے تے میں نے کر کے نبی پاک دا دروازہ تکدا رہندا کدوں نبی پاک علیہ السلام گھروں باہر نکلن کوئی حدیث ارشاد فرمان تے میں انہوں یاد کر لواں انہوں حفظ کر لواں حضرت ابو ہریرہ فرماندے نے بعد دفعہ انج بھی ہو جاندا بھوک دی وجہ کر کے میرے پیٹ دے اندر درد شروع ہو جاندی لیکن میں نبی پاک دا دروازہ نہیں سی چھڈ کے جاندا کتے سونے دی حدیث تو محروم نہ رہ جاواں ایک وجہ 4 سال میرے پیغمبر دے نال میرے پیغمبر دی صحبت دے اندر حضرت ابو ہریرہ نے گزارے نے اللہ دی قسمیں 4 سالاں دے اندر میرے پیغمبر دیاں 5,500 حدیثاں بیان کر دیتیاں نے 5,500 حدیثاں دے ابو ہریرہ حافظ بن گئے نے اللہ اکبر حضرت ابو ہریرہ نے 4 سالاں دے اندر 5,500 حدیثاں یاد کر لیاں اج دے مسلمان 60 سالاں دے ہو گئے نے تے 5 بھی آندیاں نہیں آندیاں وجہ کیے ساڑیاں محفلاں چنگیاں کوئی نہیں ساڑی سوسائٹی چنگی کوئی نہیں ساڑا ماحول چنگا کوئی نہیں آج چنگے لوگاں نال یاری لاؤ صحابہ سے لگا یاری کہ بیڑا پار ہو جائے ذرا گج کے کو سبحان اللہ صحابہ سے لگا یاری کہ بیڑا پار ہو جائے تیرا بھی رب کے جنت میں مغل تیار ہو جائے صحابہ سے لگا یاری کہ بیڑا پار ہو جائے نبیوں میں رسولوں میں محمد کی چنیدہ گئے صلی اللہ علیہ وسلم نبیوں میں رسولوں میں محمد کی چنیدہ گئے صحابہ بھی ملے چن چن کے یہ یار ہو جائے صحابہ سے لگا یاری کہ بیڑا پار ہو جائے میرا یقین جملہ سن کے تڑپے گا محبت نال کہیں گا سبحان اللہ جو تھے گا میرا ہجرت کے وہ اب سوئے گے پہلو میں جو تھے گا میرا ہجرت کے وہ اب مدفن کے پہلو میں اگر شک ہے اگر شک ہے اگر شک ہے تو روضے پر نظر گوار ہو جائے اگر شک ہے اگر شک جو تھے میرا ہجرت کے وہ اب سوئے گے پہلو میں
اگر شک ہے اگر شک ہے اگر شک ہے تو روضے پر نظر ایک بار ہو جائے صحابہ سے لگا یاری کہ بیڑا پار ہو جائے چنگے لوگاں کھڑ بیٹھے آ کر چنگا ہو جائیں گا اچھیاں محفلاں بندے نو سوار دے دیاں نے لو میں حدیث پڑھن لگا ہاں میرے پیغمبر علیہ السلام فرماندے نے دو محفلاں ایسیاں اللہ اکبر جنہاں دے اندر اللہ دا ذکر نہیں کیتا جاندا نبی پاک دے درود پاک نہیں پڑھیا جاندا اے محفلاں قیامت والے دن بندے واسطے ندامت دا سبب بن جان گیاں شرمندگی دا سبب بن جان گیاں ادھر میرے ول ویکھنا مر جانے جہان چھڑ جانے اس دنیا تو چلا جانے میں جو کردا پیا تریر ہوندا پیا اے فلم بندی پئی اے ریکارڈنگ ہوندی پئی اے اج جناب کیمرہ لگیا ہوئے اللہ دکھیا ہوئے نہ کیمرے کی آنکھ دیکھ رہی ہے کوئی غلط حرکت نہیں کردا کتے کیمرے دے اندر نہ جاواں ایک او بھی کیمرہ لگیا ہے کیڑا کائنات دے رب نے لگائے اللہ دی اکھاں تو اللہ دی قسم جس کیمرے دی اکھ تو کو بچ نہیں سکدا اللہ کرامن کاتب بھی نوٹ کر دے پہلے لکھ دے پہلے فلماں بندیاں پیاں نے یہ تے ادوں پتہ چلے گا جدوں قیامت دا دن ہوئے گا ہر چھوٹی بڑی چیز تیرے سامنے آ جائے گی پھر رونے گا تے کلاویں گا خائے خائے کی بن گیا اے چیزاں بھی میرے سامنے آ گیا نے مالی غادل کتاب لا یغادر صغیرۃ ولا کبیرۃ الا احصاها اس دن دا پچھتانا کم نہیں آنا جوانا اپنی محفلاں پاک کر لے ذکر والی محفل بنا لے قرآن والی محفل بنا لے میں مثال دینا چاہنا میرے تواڈے پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام نے فرمایا جڑا بندہ قرآن پاک دا ایک خرب پڑھ دے اللہ 10 نیکیاں عطا کر دے ادھر دیکھنا عام روٹین دے اندر قرآن پاک 15-17 والے قرآن پاک ایک سطر دے اندر تقریباً 30 حروف نے 30 حروف ہے اللہ ایک صفحہ پڑھ لگیا بندے نو زیادہ تو زیادہ 2 منٹ لگ دے نے اگر خواب دے قرآن تے 2 منٹاں دے اندر صفحہ پڑھ لیندے اگر سادہ نادرہ پڑھے تے 4 منٹ اندر ایک صفحہ پڑھ لیندے اللہ دی قسم ایک سطر دے اندر 30 حرف نے اللہ اکبر اللہ تے 15-17 تے 450 حرف بن دے نے جڑا بندہ ایک صفحہ پڑھ دے اللہ تعالیٰ اس خوش نصیب نو 4,500 نیکیاں عطا کر چھڑدا ہے ایک صفحے دیاں کنیاں نیکیاں 4.5 جے گھر دے اندر 8 جی نے تے روزانہ 8 جیاں 8 صفحے پڑھ لے کنیاں نیکیاں بن دیاں ہائے او جیسے گھر دے اندر 36,000 نیکیاں روزانہ ہون اس گھر دے اندر لڑائی ہوئے گی بولو پر اس کون پڑھے اسی 3 گھنٹے دی فلم دیکھ لینے قرآن پاک نہیں پڑھ دے اسی 2 گھنٹیاں دیاں مراسیاں دیاں جگتاں سن لینے لیکن قرآن پاک نہیں پڑھ دے اللہ دی قسم میں ایسے بھی کئی بدبخت لوگاں نو جاننا وا قاری صاحب فجر دی نماز دے اندر 2 آیتاں ود پڑھ چھڈنا تے بابے ہوری دواڑے ہو جاندے نے قاری جی اج ہی سارا قرآن سنا دینا سی او بابا جڑا 2 گھنٹے حکے تے بیٹھا نہیں تھکیا او بابا او جڑا 2-3 گھنٹے دی فلم تے ڈرامہ تے ٹاک شو ویکھ کے نہیں تھکیا قرآن پاک دیاں 2 آیتاں ود سن کے تھک گیا آسمانہ تو آدم دی ومن اعرض عن ذکری فإن لہ معیشۃ ضنکا جے ایڈا ہی ساڈے ذکر تو آوازار ہو گئے میں تیرا دنیا تے رہنا کام کر دے کیا سوچیا ہے کیا فکر ہے اللہ اکبر اللہ پچھلے دنوں تو سب دیکھے ہونے ملک پاکستان سے ایک ڈرامہ بکھایا گیا اس ڈرامے تے پاکستانی قوم رو رو کے پاگل ہو گئے اور جڑی قوم ڈرامے آتے روے تے فجر ویلے نہ روے اس قوم دی ذلت مقدر بن گئی جڑی قوم ڈرامے آتے روے تے قرآن سن کے نہ روے اس قوم دی اللہ دی قسم بربادی دا آغاز ہو چکی ہے اور سنو
تسا کہندے ہو پاکستان کے اندر مہنگائی ہے، پاکستان کے اندر آٹا چینی نہ پے دے، اور تیرا ملک پاکستان ارض پاک اللہ دی قسم دی مٹی سونا اگل دی۔ پاکستان دی مٹی کیڑی فصل ہے جڑی پاکستان دے اندر نہیں ہوندی؟ تے پھر گندم، اللہ اکبر اللہ، اتنی گندم ہون دے باوجود ملک پاکستان دے اندر آٹے دا قید پینا، ومن اعرض عن ذکری فإن لہ معیشۃ ضنکا۔ اسلام تو دوری دا سبب ہے، قرآن تو دوری دا سبب ہے۔ نوجوانوں خدا را اپنیاں محفلاں اچھیاں کر لو، یاری لانی جے تے قرآن پاک نہ لاؤ جڑا بندے نو کسے میدان دے اندر ڈگن نہیں دیندا، قرآن پاک کسے میدان دے اندر ہارن نہیں دیندا۔ اللہ اکبر اللہ۔ سنو میں نبی پاک علیہ السلام دے ایک صحابی دا واقعہ بیان کرا جنہ یاریاں لائیاں قرآن پاک نہ لائیاں۔ اللہ حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم ادھر میرے بار بیکھنا، میں پیغام دینا چاہنا ماں، خود اے نیتاں دا ترجمہ پڑھ لینا جنہیں دنیا تے رہ کے یرانہ چنگا نہ رکھیا، پھر قیامت والے دن پشتاوے گا تے کہے گا یا ویلتا لیتنی لم اتخذ فلانا خلیلا۔ نائد کیا کر اور جتنی شراب چاہیے مینوں دس میرا تعلق بڑھے، کتنی چرس چاہیے مینوں دس میرا تعلق بڑھے، کتنی افیم چاہیے مینوں دس میرا تعلق بڑھے، کتنے جناب بدماش چاہیے مینوں دس میرا تعلق بڑھائے۔ اللہ دی قسمیں تے قیامت والے دن پتا چلے گا اے پیڑے تے چنگے تعلق دا نتیجہ کی نکلے۔ آئیے غور کرنا، اچھے تعلق اچھی محفل اللہ اللہ بندے نو پار لا دین دیئے، تار دین دیئے تے بالخصوص قرآن پاک دی محفل اے ویکھنا دیارے غیر عیسائیاں دا دربار لگیا ہوئے، اللہ اللہ تے دشمن بھی آ کر کے کھڑے نے، بادشاہ نے بلا لیے، اللہ اکبر اللہ تے دشمن آج چاندے نے آج محمد دے صحابی اس دربار دن رو ذلیلو کر کے نکلن، محمد دے یار صلی اللہ علیہ وسلم اس دربار دن رو سوا ہو کر کے نکلن۔ میں کہنا وا ہووے قرآن دا کاری، ہووے قرآن نال پیار کروانا تے کسے میدان دے اندر مار کھا دے ہو سکدا نہیں ہو سکدا۔ کون میرے پیغمبر دا فرمان حق سچ ہے، آپ فرماندے نے ان اللہ یرفع بہذا الکتاب اقواما ویضع بہ آخرین۔ اے قرآن دی وجہ کر کے اللہ قوماں نو بلند کر دیندا ہے، اے قرآن دی وجہ کر کے اللہ قوماں نو ذلیل کر دیندا ہے۔ اے مسلماناں اج ذلت دا سبب قرآن پاک تو دوری ہے۔ اللہ اللہ تیرا بیٹا اگر 5 سال دا ہو جاندے تے مینوں اپنے بیٹے دی اللہ دی قسم سکول دی تعلیم دا فکر لگ جاندے تے جدوں اینو جناب عربی واسطے اٹھائیے، اینو قرآن پاک واسطے اٹھائیے تے ماں کہدی کوئی گل نہیں، گلے تک بچہ ہے، سکول دی واری آئے تے آپ چھڈ کے آنے، آپ لے کے آنے تے جدوں قرآن دیاں واریاں دیاں نے کہندا کوئی گل نہیں بچے، ایک وڈے بچہ پڑھدا پڑھدا ایم فل کر جاندے پر قرآن پاک دا ترجمہ آندا نہیں آندا۔ اللہ اکبر اللہ، اینو جناب بڑا فخر ہے، کہندا میں 500 انگلش دی کتاب دا صفحہ او دا ترجمہ کر کے سنا دیواں۔ جے اسے نوجوان نو پوچھا بھائی جان تانوں سورہ فاتحہ دا ترجمہ آندا ہے کہ کوئی نہیں؟ کہندا مولانا اے تے میں پڑھے ہی کوئی نہیں۔ ہائے غائے میں قربان جاواں کائنات دے لوگو جنہ قرآن پاک نال پیار پایا، اے ویکھو اس قدر پیار پایا ہے دیارے غیر عیسائی دا دربار دشمن پوری قوت طاقت سازش نہ لائے۔ اللہ اکبر اللہ، دربار سج گئے محفل لگ گئی، دربار سج گئے محفل کادی لگی ہے محفل قرآن دی محفل لگ گئی ہے۔ اللہ اکبر اللہ، لوگوں چنگیاں محفلاں دے اثرات بھی چنگے۔ اللہ اے جناب عیسائی بادشاہ نجاشی نو انہاں جناب مکے دے چودھریاں نے بڑا بھڑکایا۔ آج جڑے نوجوان مکیوں دوڑ کر کے آئے نے اے ساڈے غلام نے، حضرت جعفر رضی اللہ تعالی نجاشی کہن لگیا اے تواڈے جناب مولا آئے نے، تواڈے سردار آئے نے، اے کہندے نے اسی تسی انہاں دے غلام ہو۔
حضرت جعفر کہندے نے اسی انہاں دے غلام نہیں اسی تے محمد عربی دے غلام اللہ نے نہ دوسرا کام لایا کہن لگے جناب گل سنو اے جڑے نوجوان نے تے انہاں دا نبی نہ قدر تے عیسیٰ نو چنگا سمجھدے تے نہ قدر تے مریم نو چنگا سمجھدے نہ قدر تے جعفر نو پھر بلا لیا جعفر دسنا مریم دے بارے تے حضرت عیسیٰ دے بارے تہاڈا عقیدہ کی ہے اے قدر تے جعفر کہندے نے بادشاہ وا جڑا عقیدہ رب دے قرآن دے او عقیدہ ساڈا ہے اللہ انہیں بڑا تعجب کیتا کہندا رب دا قرآن کیڑا اے حضرت جعفر کہندے نے ساڈے نبی پاک تے قرآن پاک نازل ہویا اللہ دا کلام کہندا مینوں ہی تے پڑھ کے سنانا اللہ حضرت جعفر نے قرآن پاک دیاں تلاوت شروع کر دیاں پڑھدے کی نے بسم اللہ الرحمن الرحیم واذکر بالکتاب مریم اذ انتبذت من اهلها مکانا شرقیا فاتخذت من دونهم حجابا وارسلنا الیہا روحنا فتمثل لها بشرا سویا قالت انی اعوذ بالرحمن منک ان كنت تقیا قال انما انا رسول ربک لأهب لك غلاما زکیا قالت لا یکون لی غلام ولم یمسسنی بشر ولم اک بغیا قال کذالک کان ربک هو علی ہین ولنجعله آیۃ للناس ورحمۃ للناس وکان امرا مقضیا وحملته فانتبذت به مکانا قصیا فجاء المخاض الى جذع النخلہ قالت یا لیتنی مت قبل هذا وكنت نسیا منسیا فناداها من تحتها الا تحزنی قد جعل ربک تحتک سریا وقضی الیک بجذع النخلہ تساقط علیک رطبا جنیا وکلی واشربی وقری عینا فإما ترین من البشر احدا وقولی انی نذرت للرحمن صوما ولن اکلم اليوم انسیا فأتت به قومها تحملہ قالوا یا مریم لقد جئت شیئا فریا یا اخت ہارون ما کان ابوک امرأ سوء وما کانت امک بغیا واشارت الی قالوا کیف نکلم من کان فی المہد صبیا قال انی عبد اللہ آتانی الکتاب وجعلنی نبیا اللہ قرآن پڑھیا جا رہا ہے دشمنوں دے اندر بیٹھ کے پڑھیا جا رہا ہے عیسائی دربار دے اندر پڑھیا جا رہا ہے اے الہ آبادیہ ادھر میرے وال توجہ کرنا قرآن دشمنوں دے اندر بیٹھ کے پڑھیا جا رہا ہے دیارے غیر دے اندر پڑھیا جا رہا ہے دشمنوں دے اندر بیٹھ کے پڑھیا جا رہا ہے اللہ کو اکبر تے پڑھ سنن والے اپنے نہیں بیگانے نے آج تے قرآن پڑھن والے بھی اپنے نے سنن والے بھی اپنے نے قرآن پڑھیا بھی جاندے سنیا بھی جاندا ہے نہ پڑھن دا اثر ہوندا پے نہ سن کے اثر ہوندا پیا ہے اللہ دی قسم قدر تے جعفر نے قرآن پڑھیا ہے ادھر جناب ہے او درباری تے دربار دا بادشاہ انہاں دی کفیت کیے میں پورا واقعہ بیان کرا بات لمبی ہو جائے گی قرآن نے دسیا اس قرآن دی محفل دا بادشاہ دے دربار اندر اثر کی ہوئے قرآن کہندہ فَإِذَا سَمِعُوا مَا أُنزِلَ إِلَى الرَّسُولِ تَرَىٰ أَعْيُنَهُمْ تَفِيضُ مِنَ الدَّمْعِ مِمَّا عَرَفُوا مِنَ الْحَقِّ مما عرفوا من الحق یقولون ربنا آمنا فاکتبنا مع الشاہدین
نے قرآن پڑھتے جاندے نے بادشاہ بھی روندا جاندے درباری بھی روندے جاندے نے کہندے جاندے نے ربنا آمنا اے قرآن دی محفل دا سرے قرآن دی مجلس دا سرے اے نوجوان آج تیرے دل تے قرآن کیوں نہیں اثر کردا آج تیرے دل دے اندر فلم دی محبت پیدا ہو گئی ہے آج تیرے دل دے اندر ڈرامے دی محبت پیدا ہو گئی ہے آج تیرے دل دے اندر موسیقی تے مجرے دی محبت پیدا ہو گئی ہے نا پیار پا دنیا بے وفائے وملک یات دنیا الا متاع الغرور اللہ نے دنیا کائنات دیا نعمتوں دا تذکرہ کر کے فرمایا زُيِّنَ لِلنَّاسِ حُبُّ الشَّهَوَاتِ مِنَ النِّسَاءِ وَالْبَنِينَ وَالْقَنَاطِيرِ الْمُقَنطَرَةِ مِنَ الذَّهَبِ وَالْفِضَّةِ وَالْخَيْلِ الْمُسَوَّمَةِ وَالْأَنْعَامِ وَالْحَرْثِ ذَلِكَ مَتَاعُ الْحَيَاةِ الدُّنْيَا وَاللَّهُ عِندَهُ حُسْنُ الْمَآبِ اللہ فرماندے نے فرمایا اسی دنیا نو مزین کر دکھتا زجینا للناس خوبصورت عورت پیدا کر کے اولاد عطا کر کے سونا چاندی دے کر کے کوٹھیاں بنگلے دے کر کے الگرد ساریاں نعمتاں گنوائیاں اللہ فرماندے نے سارے دا سارا کچھ دنیا واسطے ادھر ساواں دی ڈور ٹوٹنی ہے کوٹھیاں ایتھے رہ جانیاں نے ساواں دی ڈور ٹوٹنی ہے اللہ دی قسم ہے جیڑا تو واج روم جدے تے 10 لاکھ روپیہ لائے ایتھے رہ جانے جڑا بیڈ بڑے چاواں نال بنائے ایتھے رہ جانے جڑی کوٹھی بڑے چاواں نال بنائیے ایتھے رہ جانی ہے اور تیرے نال کچھ نہیں جانا جڑے تن تے کپڑے بھی پائے ہوئے نے سائیاں اے بھی پاڑ کے لا لینے نے کچھ نہیں ایتھے رہ جانا سارا کچھ چھڑ جانے کیوں دنیا دے اندر مگن ہو کے رب نو بھول گیا ہے کیوں دنیا دے اندر مگن ہو کہ حیا علی الصلاۃ دی آواز نو بلا دیتے کہ دنیا کے اندر مگن ہو کے قرآن پاک نو بند کر دیتا نا اتنا کریا کر نا تو برنی نا چا بندیا نا پیورنا نا ماں بندیا نا تو برنی نا چا بندیا نا پیورنا نا ماں بندیا ہاری شہن آخر مک جانا ایک رہنا رب دا ایک رہنا رب دا نا بندیا آج مٹی پیراں تھلے کل مٹی ہیٹھاں تم ہونا آج مٹی پیراں تھلے کل مٹی ہیٹھاں میں ہونا جب پتا اے سب نے ٹر جانا پھر کادے لئی رونا دھونا اٹھی کتنیاں قبراں بندیا اٹھی کتیاں قبراں بندیا ہر شے نے آخر مک جانا ایک رہنا رب دا نا بندیا تے جڑے پھل سویرے کھڑ دینے سب شاماں نو مرجا جاندے اے دعوے وعدے سب سجنا پل وچ روندے وکھا جاندے اج اپنا پکوا کے کریم لا کے دادی شیط کروا کے لوگوں دی عزتاں برباد کرنے اللہ دی قسم میں طالب علم نے بڑے بڑے جواناں دیاں روڑاں تو لوگاں نو بوٹیاں کٹھیاں کر دیاں ویکھیا ہے اللہ کو اکبر پتہ نہیں کیڑے ویلے کس غالب دے اندر موت آ جانی ہے جڑے پھل سویرے کھڑ دینے سب شاماں نو مرجا جاندے کا دمان کرنے کس گل دمان کرنے تن یاد نہیں مولانا محمد شریف الہبادی رحمت اللہ علیہ جوانی جندر ٹر گئے علامہ حبیب الرحمن یزدانی شہید جوانی جندر ٹر گئے علامہ احسان
اللہ جی صغیر جوانی جمد ٹر گئے بڑے بڑے جوان اس دنیا تو ٹر گئے انج دی زندگی گزار بمب دھماکہ لاہور قلعہ لچمن سنگھ دے اندر ہوئے جنازہ مسجد نبی دے اندر ہوئے تے جگہ قدر عثمان دے قبر قدماں دے اندر مل جائے اور جڑے پت سویرے کھیڑ دینے سب شام مر جا جام دے اے دعوے وعدے سب سجنا پل وچ روندے وکھا جام دے تو مینوں مار مکا بندیا ہر شے نے آخر مک جانا ایک رہنا رب دا نا بندیا تے تم نال رب رب کرنا ہے کدی من اپنے نالے کریا کر جو وچ قرآن دے لکھے آئے وہ اس تے عمل بھی کریا کر کل تے نقد تیری تھا بندیا ہر شے نے آخر مک جانا ایک رہنا رب دا نا بندیا قال اللہ تعالی من خلقناکم وفیہا نعیدکم ومنہا نخرجکم تارۃ اخری نعرہ تکبیر قاری احمد حسن صاحب اللہ توجہ کرنا بس آخری حدیث پڑھا میں اپنی گال مقامہ اللہ محفل چنگی اثرات بھی حضرت جعفر نے عیسائیاں دی محفل کے اندر قرآن پڑھیا عیسائی کلمہ پڑھ کے مسلمان ہو پر کون قرآن پڑھے کون پیار کرے قرآن پاک نال ساڈا تے اخبارات تے ٹیلی ویژن تو ٹائم نہیں ملتا جائیے طالب علم میں نسخہ دس کے چلے زیادہ نہیں ایک صفحہ صرف بولو صرف اللہ دی قسمیں آج تو ہی شروع کر دے یہ تیری زندگی کے اندر برکت نہ آئے میں نو پوچھو جڑا بندہ روزانہ 4,500 نیکیاں کماوے وہ دی زندگی کے اندر برکت پائے گی کہ نہیں بولو اور جدو بیٹی بہن ماں بھائی باپ ماں اور بیوی خاوند قرآن پڑھن گے اس گھر دے اندر لڑائی نہیں ہوئے گی آج ساڈے گھراں دے اندر لڑائیاں نہیں مکدیاں کوئی کہندا میرے گھر دے اندر پانی دے چھٹے آ رہے ہیں کوئی کہندا خون دے چھٹے آ رہے ہیں کوئی کہندا جادو ہو گیا اللہ دی قسم جتے قرآن پڑھیا جاندا ہے نہ جنات کوئی کام کر سکدے نے نہ جادو دا اثر ہو سکدا ازی چھاٹ کٹ رستے لب لینے وہ توید ہے جدہ لکھ دیو کہ میرے گھر تے اثر نہ ہوئے قرآن پاک پڑھیا کر تیرے گھر تے کسے جادو دا اثر نہیں ہوئے میں تے ایک اور گل کریا کرنا اسی اتنے بد نصیب بن چکے ہیں ساڑھے گھر دے اندر فیس بک والے موجود نے ساڑھے گھر دے اندر واٹس ایپ والے موجود نے ساڑھے گھر دے اندر یوٹیوب والے موجود نے پر ساڑھے گھر دے اندر قرآن والے بولو ہے ہی کوئی نہیں جس ماحول چ میں تسی رہ رہے ہو نا اللہ کلیل 100 دے اندروں کو 2-4 گھر ہونے نے جنہاں دے گھراں دے اندر بچے بچیاں قرآن پاک پڑھ دے ہن تے ماحول ایسا بن گئے قرآن پاک بند کر کے غلافاں دے اندر لپیٹ کر کے رکھے نے پہلی گل کھول دے نہیں کھولنا ہوندا تے رمضان وچ ہی کھولنا ہوندا ہائے میں گل کراں ایمان تازہ ہوئے اج اسی پریشان ہاں دکھیاں ساڈے گھر دے اندر رزق کوئی نہیں لڑائی ہے اولاد کوئی نہیں ہوندی اللہ دی قسم اپنے بچیاں بچیاں نو قرآن پاک دی یاری دے دے مینوں پیدا کرن والے رب دی قسم تیرے گھر دے اندر بچہ بچی قرآن پاک پڑھن والا ہوئے گا سمے تیرے گھر دے اندر اللہ دا ولی اور اللہ دی ولی آمد کیونکہ نبی پاک نے فرمایا ہم اہل القرآن اہل اللہ اللہ قرآن والے اللہ والے قرآن والے اللہ نو میں آخری حدیث پڑھا گل مقامہ حبیب اکبریہ جناب محمد
صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام نے فرمایا اللہ توجہ کرنا چنگیاں محفلاں دے اثرات بھی چنگے بھڑیاں محفلاں دے اثرات بھی چنگے نہ انج کریا کر غلط محفلاں دے اندر نہ بیٹھیا کر نبی پاک فرماندے نے میری امت دے کچھ لوگاں دیاں شکلاں بدل دتیاں جان گیاں یکون فی امتی خاسفن و قدفن نبی پاک علیہ السلام فرماندے نے میری امت دے کچھ لوگاں دیاں شکلاں بدل دتیاں جان گیاں رات نو چنگے بھلے سون گے صبح اٹھن گے اللہ تے کسے دی شکل بندر دی بنی ہوئے گی کسے دی شکل خنزیر دی بنی ہوئے گی صحابہ کہندے نے سونیا کدوں ہوئے گا میرے پیغمبر فرماتے نے زاخرت الکینات والمعازف جدوں مجریاں دیاں محفلاں عام ہو جان گیاں جدوں موسیقی دیاں محفلاں عام ہو جان گیاں جدوں گانا گان والیاں کنجریاں عام ہو جان گیاں فرمایا ادوں اللہ تعالیٰ انہاں دیاں شکلاں بدل کر کے رکھ دے گا اج مسلمان دی شادی انی دیر تک نہیں گمدی جنی دیر تک کنجر نہیں بلا لیندا جنی دیر تک کنجریاں نہیں نچا لیندا نہ غلط محفلاں نہ سجایا کر یہ نہ پہ قیامت والے دن تینوں بھی کہنا پہ یا ویلتا لیتنی لم نتخذ فلانا خلیلا کاش میں دنیا پہ رہ کے یارانہ چنگا کر لیندہ آج بھی وقت ہے اچھے رستے دے انتخاب کر لے اچھی محفل دے انتخاب کر لے جدوں محفل اچھی ہوئے گی اللہ دی قسم اثرات بھی چنگے ہونگے اور نبی پاک دے صحابی کے اندر ایک صحابی میرے پیغمبر کو لایا آکے کہندہ سوڑیا قیامت کی دوں آئے گی میرے پیغمبر فرماتے نے کی تیاریاں کی تیاریاں نے قیامت واسطے کہندہ سوڑیا زیادہ تے تیاری کوئی نہیں فرضی نمازاں پڑھنا فرضی روزے رکھنا اور سونیا اللہ نال پیار کرنا اللہ دے حبیب نال پیار کرنا آپ فرماتے نے سونیا جے ساڈے نال پیار کرنے فَإِنَّكَ مَعَ مَنْ أَحْبَبْتَ دنیا تے جدے نال پیار کرے گا جنت وچ دے نال ہوئے گا دنیا تے جنہاں نال یارانہ آخرت دے اندر انجام بھی اونا نال اللہ تعالیٰ میں نو تو انو اچھی محفل دا اچھے راستے دا انتخاب کرن دی توفیق عطا فرمائے اللہ اس مسجد نو تا قیامت آباد اور شاد فرمائے حافظ اسحاق علیہ صاحب انہوں دعا کرو اللہ تعالیٰ سے کامل عاجلہ نصیب فرمائے قاری رمضان صاحب دیگر جملہ معاونین اللہ تعالیٰ سب دیاں محنتاں کوششاں کاوش اپنی بارگاہ اندر قبول و منظور فرمائے کہندے نے کو عظمت مات اشعار سنا دے تھکے دے نہیں بیٹھے تھکے لگ دے ایڈیاں گوڑیاں جگے تے چھاواں لب دیاں نہیں ٹر جان ایک وار تے ماواں لب دیاں نہیں ایڈیاں گوڑیاں جگ تے چھاواں لب دیاں نہیں ٹر جان ایک وار تے ماواں لب دیاں نہیں ہر ماڑی تو ماواں یارو روک دیاں مندہ منہ وچوں بول جے نکلے ٹوک دیاں جگ وچ انج مفت سلاواں لب دیاں نہیں اور جان ایک وار تے ماواں لب دیاں نہیں ماں دے وانگوں کنے درد بڑھوڑ آئے ایویں بوا کھڑکیا کنے آئے ایویں روڑے پانا کاواں لب دیاں نہیں اور جان ایک وار تے ماواں
لب دیا نہیں دوست تو اے گل میں جگتے ازمائیے ماں پیو جیا رشتہ جگتے نہ کھائیے ماں پیا باج بنگلے کوٹھیاں سج دیا نہیں اور ویر ویران دے درے دیگوں دے تے ویر ویران دیا اباواں تے باپ سران دے تاجو ویرا تے ماواں ٹھنڈیاں چھاواں باپ مرے سر ننگا دھووے تے ویر مرن کنڈ کھالی ماواں باج محمد بخشا تے کون کرے رکھوالی تے شام پئی تے دیگر ویلا تے پنچھی گھرانوں آئے او نہیں آندے پھر محمد تے جنانوں موت لے جائے ماپیاں باج بنگلے کوٹھیاں سج دیا نہیں اور جان ایک وار تے ماواں ساڑی دماندہ انت وچھوڑا سینائے آپ ڈگنا آپ اٹھنا پینائے اٹھ بدھ بسم اللہ دیا پیر صداواں لب دیا نہیں اور جان ایک وار تے ماواں لب دیا نہیں رب ارحمہما کما ربیانی صغیرا اللہ سونا میرے سمیت جنہ دے والدین اس دنیا تو چلے گئے اللہ انہاں دی مغفرت فرما اللہ انہاں دی قبر نو جنت دے باغ بنا 6 مارچ دا خطبہ جمعہ مدرسہ الامین گیلن بائی پاس حضرت مولانا قاری عبدالحفیظ صاحب فیصل آبادی خطبہ جمعہ ارشاد فرمان اور کافی ہو گئے وہ نہیں میں چلو وہ جڑے شعر آپ سب کہہ رہے ہیں مینوں نہیں آندے اور تانوں سنا دینا سب نام بیا اس پاوے ساری رات بھی بٹھائی رکھی انشاءاللہ اٹھ دے نہیں سب نام پیارے لگے دینے ہے وکھرا نام محمد دا صلی اللہ سارے پڑھو صلی اللہ علیہ وسلم سب نام پیارے لگے دینے اے وکھرا نام محمد دا اللہ دے بعد زمانے وچی ہے چریچا عام محمد دا سب نام پیارے لگے دینے ہے وکھرا نام محمد دا محبوب نے جاتی اعلان کیتا صدیق نے سب قربان کیتا وار کے تن دیا لیراوی وار کے تن دیا لیراوی کیتا خوب کرام محمد دا سب نام پیارے لگ دینے اے وکھرا نام محمد دا سنگ دل وی کول جے آ جاندے
مکھ تک لیندے دل دے باندے کافر بھی راتی لک لک کے دشمن بھی راتی چھپ چھپ کے مشرک بھی راتی لک لک کے آ سنن قرآن محمد دا سب نام پیارے لگ دینے ہے وکھیرا نام محمد دا اور حضرت بلال رضی اللہ عنہ مارا کاندے پہنے تے پتہ کی کہندے نے ہر ظلم گوارا ہے جگدا محبوب دا در نہیں چھڑ سکدا ہر ظلم گوارا ہے جگدا محبوب دا در نہیں چھڑ سکدا تن جل سے گیا لیکن لاوے تن جل سے گیا لیکن لاوے نعرہ سر عام محمد دا سب نام پیارے لگ دینے ہے وکھیرا نام محمد دا اور دعائیہ جملہ اپنے گل مکائیے ایک سیرت پوری کر مولا بلوا لے اپنے گھر مولا ایک سیرت پوری کر مولا بلوا لے اپنے گھر مولا جاوے کے ساتھ دو منظر جاوے کے ساتھ دو منظر جتے گئے آرام محمد دا سب نام پیارے لگ دینے ہے وکھیرا نام محمد دا صلی اللہ علیہ وسلم بیمارہ واسطے دعا کرو اللہ بیمارہ میں شفا عطا فرمائے پروفیسر عتیق اللہ عمر صاحب بیمار نے انہاں واسطے خصوصی دعا کرو اللہ انہوں صحت کامل عاجلہ نصیب فرمائے کل شیخ الحدیث حضرت علامہ شیخ عبداللہ امجد چھتوی رحمت اللہ علیہ انہاں دی اہلیہ محترمہ وفات پا گئی ہیں انہاں واسطے دعا کرو اللہ تعالیٰ انہاں دی مغفرت فرمائے اور ساڑھے کے بھائی ملک عبدالغفار صاحب انہاں دے والد محترم بیمار نے انہاں واسطے خصوصی دعا کرو اللہ تعالیٰ انہوں نے شفا کامل عاجلہ نصیب فرمائے شیخ جوید صاحب دی والدہ محترمہ بیمار نے اللہ تعالیٰ انہیں صحت کامل عاجلہ نصیب فرمائے الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارک علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الآخرۃ حسنہ وقنا عذاب النار ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنکونن من الخاسرین یا اللہ پاک ساڑے صغیرہ کبیرہ گناہ معاف فرما یا اللہ پاک ساڑی غلطیاں کوتاہیاں تو درگزر فرما یا اللہ پاک ساڑے بیمارہ نو شفا عطا فرما میرے اللہ جتے کتے اسپتال لم دے اندر گھرام دے اندر روحانی جسمانی بیمار نے پروردگار عالم سب نو شفا کامل عاجلہ نصیب فرما یا اللہ دنیا تے دوا خانے بڑے نے شفا خانے تے قبضہ صرف اور صرف تیرا ہی ہے یا اللہ جنہیں تیرے بندے بندیاں بیمار نے اپنی رحمت دے شفا کامل عاجلہ نصیب فرما یا اللہ پاک دکھیاں دے دکھ دور فرما یا اللہ مقروضاں دے قرضے اتار دے یا اللہ بے اولاداں نو نیک صالح زینہ اولاد عطا فرما یا اللہ عبد تے سکیاں ٹہنیاں بھی ہریاں کر چھڑنے تیرے اگے کیڑیاں مشکلاں نے شاہ بے اولاداں نو نیک صالح زینہ اولاد عطا فرما یا اللہ جنہاں نو بیٹیاں دتیاں بیٹے بھی عطا فرما یا اللہ جنہاں نو اولاداں عطا کیتیاں والدین دی اکھاں دی ٹھنڈک بنا میرے اللہ میرے والدین سمیت جنہاں دے والدین اس دنیا تو چلے گئے کروٹ کروٹ جنت الفردوس دے اندر اعلیٰ مقام عطا فرما اے شاہ کیڑیاں بشری تقاضے کمیاں کوتاہیاں ہوئیاں در گزر فرما کے اعلیٰ علیہین دے اندر مقام عطا فرما
یا اللہ جنہ دے والدین زندہ نے صحت ایمان والی لمبی زندگی عطا فرما یا اللہ جنہ دے والدین زندہ نے خدمت کرن دی توفیق عطا فرما یا اللہ جڑیاں اولاداں نافرمان نے انہوں ہدایت نصیب فرما اپنے ماں باپ دی عزت ادب احترام کرن دی توفیق عطا فرما یا اللہ اس مسجد دے جتنے بھی نمازی اس دنیا تو چلے گئے سب دی مغفرت فرما سب دی بخشش فرما بالخصوص مولانا محمد شریف الہبادی یا اللہ انہاں دی قبر تے کروڑا رحمتاں دا نزول فرما میرے اللہ اعلیٰ علیین دے اندر مقام عطا فرما یا اللہ انہاں دے درجات بلند فرما یا اللہ جنہیں تیرا گھر بنائے جس سمداد نال بھی حصہ ڈالے یا اللہ تا قیامت صدقہ جاریہ بنا جنت دے اندر محالت کوٹھیاں تعمیر فرما اے شاہا جنہیں تیرے بندے بندیاں تیرے سامنے ہاتھ پھیلا کے بیٹھے نے میرے اللہ جو جو ضروریات لے کے بیٹھے نے اپنے بندیاں دیاں لوڑا تھوڑا اپنی جناب جو پوریاں فرما اے شاہا تیرے کئی ایسے مجبور بندے اپنی مجبوریاں اپنی زبان تے نہیں لے کے آندے کہ تیرا شکوہ نہ ہو جائے اور شاہا تو دلان دے پیتاں نو جانن والے اپنے بندیاں دیاں لوڑا تھوڑا اپنی جناب جو پوریاں فرما یا اللہ اپنے بندیاں دیاں ضروریات اپنی جناب جو پوریاں فرما اے شاہا جنہ بھائیاں آج دے پروگرام نو ترتیب دیتا یا اللہ یقیناً یہ بڑے سعادت مند نے اس پرفتم دور دے اندر یا اللہ جنہ دا قرآن و سنت دی اشاعت نال پیارے یا اللہ انہ جوانہ دیاں جوانیاں دے اندر برکت عطا فرما یا اللہ انہ جوانہ دے کاروبار مال جان رزق دے اندر اضافہ فرما یا اللہ قدم قدم تے حفاظت فرما میرے اللہ قدم قدم تے برکت عطا فرما میرے اللہ انہ جوانہ نو صحت ایمان والی لمبی زندگی عطا فرما یا اللہ انہ جوانہ نو اپنے ماپے دی اکھاں دی ٹھنڈک بنا میرے اللہ اپنے والدین دے یا اللہ اکھاں دی ٹھنڈک بنا یا اللہ میں طالب علم نے جو بیان کیتا جو اچھا ہویا تیری رحمت میں ہویا جو کمی کتائی ہوئی میری طرف ہوئی یا اللہ درگزر فرما کے حاضری قبول و منظور فرما یا اللہ کشمیر کے مظلوم مسلمانہ دی مدد فرما ظالم ہندو درندیاں نو تباہ و برباد فرما یا اللہ کشمیریاں نو آزادی عطا فرما یا اللہ خاتمہ بالخیر فرما زندگی شان والی موت ایمان والی نصیب فرما صلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ وصحبہ اجمعین برحمتک یا ارحم الراحمین سبحانک اللہم و بحمدک اشہد ان لا الہ الا انت استغفرک و اتوب الیک